السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں اور تہانوں ایہہ دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اس فلم دا ناں ہے میں شریف ہاں۔ 8 جون 1979 بروز جمعہ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم میں شریف ہاں۔ اس فلم دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار سلطان راہی نے ادا کیتا ہے تے اس فلم نوں زیڈ پی پروڈکشن نے ریلیز کیتا سی۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، نجمہ، افضال احمد، آصف خان، مصطفیٰ قریشی، ہمایوں قریشی، نازلی، الیاس کشمیری، جگی ملک، کمال ایرانی، چن چن، اقبال درانی، اورنگزیب، خانم، سیما، شاہنواز تے چنگیزی۔ ہدایات ظہور حسین گیلانی، فلم ساز منظور حسین گیلانی۔ اینوں لکھیا ہے منظور حسین گیلانی نے۔ ایہدا میوزک دتا ہے چندرا موہن تے بیلی رام نے تے ایہدا سکرین پلے لکھیا سی اقبال کشمیری نے۔ ایہدے شاعر ہن خواجہ پرویز، سعید گیلانی، ایہدی گلوکارہ ہن مہناز، ناہید اختر تے ایہدے کیمرہ مین ہن فقیر جمال۔ اور ناظرین، میں تہانوں دسدا جاواں کہ ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔